اللہ رب العالمین نے قربانی والا معاملہ مسلمانوں واسطے بنایا۔ یہ قربانی حضرت خلیل اللہ الرحمن جناب ابراہیم علیہ السلام کی سنت ہے۔ کل جو کہ قربانی کا دن ہے، کل ہر ذی شعور صاحب استطاعت اللہ رب العالمین دے سامنے اپنے اپنی محبت دا اظہار فرمان گے، اپنے اپنی محبت دا اظہار کرن گے اور دسن گے اللہ تیری رضا خاطر اسی خون بہا سکنے ہاں، جانور ذبح کر سکنے ہاں، اپنے پیسے لگا سکنے ہاں تیرے واسطے۔ تو جن نے اللہ دی رضا واسطے قربانی کر لی نا، اللہ نو راضی کرنے واسطے قربانی شکا نہیں بولے، جن نے اللہ نو راضی کرنے واسطے قربانی کیتی، اللہ دا فرمان ہے، اللہ دا پیغام ہے، امام کائنات دا فرمان پاک ہے کہ جس بندے نے اللہ دی رضا واسطے صرف اللہ نو راضی کرنے واسطے، الفاظ تے غور کرتے جاؤ کہ جن نے صرف اللہ نو راضی کرنے واسطے خون بہایا، قربانی کیتی، اور جدو چھری جانور تے چلے گی نا تے جانور دے خون دا پہلا قطرہ زمین تے بعد وچ ڈگے گا، اللہ او دے قطرہ زمین تے ڈگن تو پہلا اے دے زندگی دے سارے گناہاں تے معافی والا قلم پھیر دے۔ انی قربانی اہم ہے۔ قربانی شروع کی تو ہوئی بڑھاپے دے اندر ملن والے اکلوتے لخت جگر اور نور چشم نو اللہ رب العالمین دے حکم دی تعمیل اندر ذبح کرنے واسطے تیار ہو گئے کہ سعادت مند بیٹا، وفاشار بیٹا جو نبی بنن والا ہے، جناب اسماعیل علیہ السلام میں ذبح ہونے واسطے تیار ہو گئے کہ اللہ رؤوف الرحیم نو اے باپ بیٹے دی اے بے مثال اطاعت اور تابعداری اتنی پسند آئی کہ اپنے بیٹے دے عوض اللہ نے اس ابراہیم علیہ السلام نو بیٹے دے عوض مینڈا ارسال کر دیتا، جنت دا چھترا ارسال کر دیتا جنہوں جناب ابراہیم علیہ السلام نے ذبح فرمایا۔ اللہ مالک الملک نے انہاں دی اس سنت نو انہاں دے بعد آن والے لوگاں واسطے ہمیشہ ہمیشہ واسطے جاری کر دیتا، اور اس واقعے نو اللہ عز و جل نے قرآن کریم دے اندر ارشاد فرمایا۔ اے سورت اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر نازل فرمائی، سورہ صافات سپارہ 23واں، اللہ دا قرآن سن لو، پھر مدینے والے مصطفیٰ دا فرمان سن لو کہ اپنے سینیاں نو اللہ دے نور دے نال روشن تے منور کر لو۔ اللہ دا قرآن کی کہندا ہے؟ آؤ ذرا اللہ دا قرآن، میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہون والا قرآن اعلان کر رہا۔ اللہ فرماندے نے وقال انی ذاہب الی ربی سیہدین، رب ہب لی من الصالحین۔ ابراہیم علیہ السلام ساری زندگی گزر گئی، 86 سال دی عمر ہے، بڑھاپے والی زندگی ہے،
اللہ دا کرنا ایسا ہے، اللہ نے اولاد جیسی نعمت نال نوازیا نہیں، اولاد جیسا میٹھا میوہ عطا نہیں کیتا۔ انہیں بڑھاپے دی عمر دے اندر پہنچ چکے نے، 86 سال دی عمر ہے، بڑھاپے والی عمر ہے۔ اللہ کولوں ایک دعا کرن پہ جاندے نے، کاش اس طرح ساڈا بھی خیال بن جائے کہ جدوں منگنا ہے اللہ کولوں منگنا ہے، جو منگنا ہے اللہ کولوں منگنا ہے۔ اللہ کولوں منگن دا ٹائم کوئی نہیں، اللہ کولوں منگن دی مہلت کوئی نہیں، اللہ کولوں منگن دی مدت کوئی نہیں، کیونکہ اللہ دے خلیل نے 86 سال دی بڑھاپے والی عمر دے اندر اللہ کولوں دعاواں کیتیاں، تے دعاواں کی نے، رب ہب لی من الصالحین، اے میرے اللہ مینوں نیک تے صالح اولاد عطا فرما۔ اج دا دور ہے نا، اج 86 سال دی عمر ہو جائے، کوئی بندہ بڑھاپے دی عمر اللہ کو دعا کر پوے نا کہ اللہ ساری زندگی اولاد نہیں ملی ہونی عطا کر دے، تے دنیا والیاں دا مذاق بن جائے گا کہ اینو بڈھا ہو گیا اجے بھی اینو اولاد دیاں فکراں، ہونے دی قبر دے اندر لتاں، قبر چ لتاں سو تے پھر بھی اللہ کو اولاداں پہ منگدا ہے۔ اللہ رب العالمین دے خلیل نے اللہ دے کولوں 86 سال دی عمر چ منگ کے یہ دس دتا کہ لوگو اللہ کو منگن دی عمر کوئی نہیں، اللہ کو منگن دی لمٹ کوئی نہیں، اللہ کو منگن واسطے ٹائم لمٹ دی ضرورت کوئی نہیں۔ جدوں تانوں اللہ کو ضرورت پوے، جدوں کسی چیز دی ضرورت پوے، ادوں ہی اللہ کو اپنے سوال کر لیا کرو، گڑ گڑا لیا کرو، اللہ کو منگ لیا کرو۔ تے جو اللہ کو منگی دا نا، اللہ فرماندے نے رب ہب لی من الصالحین، میرے خلیل نے میرے کولوں اولاد والا نے میٹھا میوہ منگیا تے میں رب میں دین دے قادر ہاں۔ اللہ فرماندے نے میرے خلیل نے دعاواں کیتیاں، میرے خلیل نے التجاواں کیتیاں، فبشرناہ بغلام حلیم۔ اللہ فرماتے میرے خلیل نے دعاواں کیتیاں، میرے کولوں بیٹا منگیا، میرے کولوں اولاد منگی، میں اپنے خلیل نو اپنے ابراہیم نو بیٹے دیاں بشارتاں سنا دیتیاں، میں اپنے خلیل نو بیٹے دیاں خوشخبریاں دے دیتیاں، میں اپنے خلیل نو اپنے خلیل دے دعاواں دے بس بیٹا عطا کر دیتا۔ اے بیٹا پیدا ہو جاندا ہے، بیٹا چلن پھرن دے قابل ہو جاندا ہے، بیٹا ہوش پکڑدا ہے، بیٹا سوچن دے قابل ہو جاندا ہے۔ تے اللہ فرماندے نے فلما بلغ معه السعي فلما بلغ معه السعي، اللہ دے خلیل نے ویکھیا میرا بیٹا ہن بڑا خوبصورت ہے، اللہ فرماندے نے اے میرے خلیل اے تہاڈا بیٹا چلن پھرن دے قابل ہو گیا، بیٹا چلن پھرن دے قابل ہویا۔ ابراہیم علیہ السلام نو خواب آ جاندا ہے تے اپنے بیٹے دے نال شیئر کردے نے، قال یا بنیا، قال یا بنیا، اے میرے بیٹے، اوہ میرے لخت جگر، اوہ میرے اکھاں دا چین، اوہ میرے دل دے سکون، میرے بیٹے، انی ارا فی المنام، اے میرے بیٹے میں خواب نہ پیا، میں خواب دے اندر تینوں ذبح کر رہا، میں تیری گردن دے چھریاں چلا رہا، میں تینوں خواب دے اندر ذبح کرنا پیا، میں تیریاں قربانیاں کرنا پیا۔ اے میرے بیٹے تیرا کی خیال ہے، تو کی چاہنا ہے، تیری سوچ کی ہے، تیری سمجھ کیسی ہے؟ بیٹا کہندا ہے میرے ابا جان، قال یا آبت فعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین۔ باپ نبی ہے،
بیٹا نبی ہے، باپ صبر والا، بیٹا تحمل والا، باپ حلم والا، بیٹا حلم والا۔ باپ کہندا بیٹا میں تے چاہنا وا مینوں جو کہا بھائی نا میں پوری کر دیاں، اللہ دا حکم آ رہا اپنے بیٹے نو ذبح کر لو۔ تے اج دا کوئی ہوندا نا، اج دا کوئی باپ، اج دا بیٹا باپ نو کہندا یا باپ بیٹے نو کہندا کہ پتر میں خواب وچ ویکھنا پیا کہ میں تیری گردن تے چھری چلا رہا، تے بیٹے دا جواب کی ہونا ہے؟ بیٹے دا جواب کی کہ بابا، باپ بھی نہیں، بیٹے دا جواب ابا جان نہیں ہونا اس ٹائم کہ بابا تو بڑھاپے دی عمر وچ ستیا گیا، بڑھاپے دی عمر وچ تیری مت ماری گئی، بڑھاپے دی عمر وچ تیرے ہوش خراب ہو گئے، کدی کسی بیٹے تے بھی چنیاں چلائیاں۔ لیکن ایک بیٹا کون ہے؟ بیٹا بڑا وفاشار، بڑا فرم بردار۔ بیٹا کہندا اے میرے ابا جان، جو اللہ دی طرفوں حکم ملیا نا او حکم نو پورا کر گزرو۔ پھر باپ بیٹا دوویں تیار ہو جاندے نے، باپ اپنے بیٹے نو نال لیندا کرو چل دے نے، جنگل بیابان دا علاقہ ہے، جب اسماعیل علیہ السلام نو نال لے کے ابراہیم علیہ السلام پہاڑی تے چلے جاندے نے، گھر تو دور چلے جاندے نے، بہت فاصلے تے چلے جاندے نے۔ اس درمیان بڑیاں باتاں آئیاں، شیطان آیا، شیطان نے بڑیاں باتاں کیتیاں، قصہ مختصر کرتا جاواں، اج میں قربانی دی بات کرنا چاہنا، باقی باتاں انشاءاللہ پھر کسے وقت دے اندر۔ ابراہیم علیہ السلام نے بیٹے نال لیا، باپ نال چل پیا، چھری تیز کر لی، بیٹے نو جا کے ذبح کرنے لگے۔ اللہ پتہ قرآن کہندا فلما اسلما وتلہ للجبین، باپ نے بیٹے نو تیاری دے اندر اپنے بیٹے نو چہرے دے بل لٹا لیا، بیٹے نو لٹا لیندے نے، لمیاں با لیندے نے، بیٹے نو ذبح کرن واسطے تیار ہو جاندے نے، بیٹے دے گلے تے چھری چلان واسطے تیار ہو جاندے نے۔ جب ابراہیم علیہ السلام اللہ دے او نبی نے، ابراہیم علیہ السلام اللہ دے او نبی نے جنہاں نو اللہ نے 27 واری قربانی منگی۔ کنی واری؟ 27 واری قربانی منگی۔ 27 واری قربانی دے وچ 27 قربانیاں جو ابراہیم علیہ السلام پاس ہوئے، اجے پیدا نہیں ہوئے، ابراہیم علیہ السلام پیدا نہیں ہوئے تے بچے مروانے نمرود نے شروع کر دیتے۔ اللہ رب العالمین نے اس قربانی جو پاس کر کے پیدا کر کے دکھا دیتا، پھر نمرود دے اپنی پرورش کے اندر، نمرود دا وزیر سی نا آزر، تے آزر نمرود دے گھر ہی ہویا نا، وہ دے گھر پال کے دس دیتا، پھر کتنے ابراہیم علیہ السلام نو کرو کٹیا گیا، ابراہیم علیہ السلام دیا دشمنیاں کیتیاں گئیاں، ابراہیم علیہ السلام نو دیس نکالا دیتا گیا، ابراہیم علیہ السلام نو آگ کے چھٹیا گیا، ابراہیم علیہ السلام نو بیٹا ملیا، بیٹے دی قربانی دے دیو جنگل بیابان چھڑ دیتا گیا، سال بعد جا کے ملن دا آرڈر، بڑی جی قربانی دیتی، بڑی جی قربانی اللہ نے منگی۔ اے پھر ایسا اللہ دا نیک، ایسا اللہ دا بندہ، ایسا اللہ دا بزرگ نبی ہویا کہ ہر قربانی جو پاس ہو۔ تے سانو صرف ایک قربانی یاد ہے، جی یہاں دمبے والی، باقی سارے قربانیاں یاد نہیں۔ سانو 26 قربانیاں یاد نہیں، تقریباً 27ویں یاد ہے، تے چڑی پھیر لینے، چلو لوگ بھی ویکھ لیندے نے اسی قربانی کر رہے ہیں۔ تے اے باپ بیٹا تیار ہو گئے، بیٹے نو اپنے چہرے دے بل، جب ابراہیم علیہ السلام نے چہرے دے بل لٹا لیا، چھری تیز کر کے پکڑ لئیے، چھری چلان لگے نے، بیٹے نو ذبح کرن لگے نے، تے اللہ رب العالمین دی طرفوں آواز آئیاں، آسماناں تو آواز ہوندی ہے، وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ اے میرے ابراہیم
ابراہیم تساں دے خواب نو بھی سچ کر دکھایا ہے۔ او میرے ابراہیم تو تے میرا ایسا سچا نبی ہے، ایسا بردبار نبی ہے، تو دے خواب نو بھی سچ کر دکھایا ہے۔ ان ھذا لہو البلاء المبین وفدیناہ بذبح عظیم وترکنا علیہ فی الآخرین۔ اللہ فرمان دے ہے میرے ابراہیم تو دے خواب نو بھی سچ کر دکھایا ہے، تیرا بیٹا بھی پریشان نہیں ہویا، تم بھی پریشان نہیں ہویا۔ اے میرا ابراہیم تو تے کامیاب ہو گیا ہے، اے میرے ابراہیم تو قربانی کر کے دکھا دیتی ہے۔ اور اس تیری قربانی نو میں قیامت تک دے آن والے لوگوں واسطے سنت بنا دیواں گا۔ اللہ رب العالمین نے کیسا اللہ دے نبی دے کرم کیتا، کیسا ابراہیم علیہ السلام دے انعام کیتا کہ قیامت تک دے آن والے لوگ جدوں تک بڑی عید والے دن قربانی نہیں کرن گے مسلمانوں دی سنت تو دور ہو جان گے۔ اللہ اکبر۔ اللہ رب العالمین نے ابراہیم علیہ السلام کو اتنا مقام عطا کیتا کہ ابراہیم علیہ السلام دی سنت آج اسی پوری کر رہے ہیں۔ اے ابراہیم علیہ السلام دی سنت اتوں تک تے جدوں سائی نہ ساڈے نبی دی واری، کل کائنات دے امام دی واری، ساری دنیا دے امام دی واری آئی، اللہ فرماندے نے میرے سونے نبی جی فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، عید والا دن آئے، عید والے دن عید دی نماز پڑھ لو تے پھر قربانی کر لو۔ اللہ رب العالمین نے سورہ کوثر دے اندر اے حکم عطا کر دیتا اے میرے نبی جی عید والے دن قربانی کریا کرو۔ تے سورہ انعام دے اللہ فرماندے نے قُلْ إِنَّ صَلَاتِي وَنُسُكِي وَمَحْيَايَ وَمَمَاتِي لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔ اے میرے نبی قربانی نہیں کرو، نمازاں بھی پڑھو تے نال ایک بات دا خیال رکھنا جے دنیا جہان دے لوگاں نوں بھی دس دیو، اپنی زبان تو اقرار کر لو قل ان صلاتی، اے اللہ میری نماز تیرے واسطے۔ ایک بات اتنے اللہ دے پاک پیغمبر دا پیغام، اللہ رب العالمین دا حکم کہ جدوں بھی نماز پڑھو تے صرف اللہ نوں راضی کرنے واسطے پڑھو۔ نماز پڑھو اللہ دی رضا واسطے پڑھو، اس واسطے نہ پڑھو کہ مسجد جی نہیں گیا لوکی آکھنے آیا نہیں، اس واسطے نہ پڑھو کہ جاننا وا چلو سارے پتہ لگ جائے گا میں نمازاں پڑھنا وا، اس واسطے نہ پڑھو کہ لوگ دیکھ لیں کہ میں نمازی ہاں، اس واسطے پڑھو کہ اللہ دی رضا پوری کرنی، اللہ دا حکم ہے میں اللہ دا حکم پورا کر رہا ہوں۔ اللہ نے کہو قل ان صلاتی، اللہ بے شک میری نماز تیرے واسطے، وَنُسُكِي اللہ میری قربانی تیرے واسطے۔ آج اللہ جانتا ممبر رسول دے کھڑا 100 چوں 50 کو کولوں پا کے دی قربانیاں اللہ واسطے کو نہیں ہون دیا۔ جے میں غلط ہاں تے گل کروں، اج جنیاں قربانیاں ہون ڈیاں نے، آ ساڈے گجراں والے شہر دے اندر مقابلہ ہویا پرسوں جانوراں دا، ایک جانور 4.5 لاکھ روپے جتیا تے مقابلہ کی سی آؤ میرا ویکھو میرا جانور چنگا جی، اور میں چوکھا مہنگا لیا، میں چوکھے پیسے لائے نے، اے صرف چوکھا چوکھا کر کے سیدھا دوزخ دا بالن بن گیا۔ اللہ دی کوئی رضا شامل نہیں، اللہ دی کوئی رضا نہیں، اللہ نو راضی کرنے واسطے قربانیاں نہیں کر رہے۔ اللہ کہندے نے کہو قل ان صلاتی، بے شک میری نماز اللہ تیرے واسطے، ونسکی اللہ میری قربانی تیرے واسطے۔ آج اہی نماز دے پڑھتے رہے قربانیاں دے اہی کرنے ہیں 10 جانور 15 جانور، نماز دے پڑھی نہیں سارا سال۔ یہ گل یاد رکھ لو جڑا بندہ نماز نہیں پڑھتا اس دی قربانی دی بھی اللہ نو لوڑ، اللہ نو او دے گوشت دی بھی لوڑ، اللہ نے وہ قربانی دا گوشت کھانا، اللہ نے قربانی کی کرنی ساری، اللہ نو سارے پیسے لگے کس کام آنا، اللہ نے کی کرنا۔ اللہ چاہتے نے لوگو میں چاہنا تسی مینوں راضی کرو، اپنی آخرت بناؤ،
تقوی اختیار کرو، اللہ نو راضی کرنے واسطے قربانی۔ آج ساڈیاں قربانیاں نے سارے محلے چ پتہ لگے ذرا جانور آئے آ بھائی، لوگوں کو پتہ لگ جائے کہ میں بڑی اچھی قربانی، بڑی قربانی کرنا، بڑا میں جانور، بڑا خرچہ میں کرنا، اللہ کی رضا واسطے کرنا، لیکن یہ اللہ کی رضا تو ہے ہی نہیں۔ کل قیامت والا دن آئے گا، اللہ رب العالمین ایسیاں قربانیاں بندیاں نو کہن گے تساں میرے واسطے تے کیتی نہیں، لوگاں واسطے کیتی، لوگاں نے بلے بلے کر دیتی، لوگاں نے آکھیا ماشاءاللہ بڑا بندہ بھائی بڑا خرچہ کردا ہے، بڑے جانور ذبح کردا ہے، بڑیاں قربانیاں کر، لوگاں نے واہ واہ کر چھڑی ہی، تیری واہ واہ ہو گئی، ہن میرے کول تیرے واسطے کچھ نہیں۔ اس واسطے قربانی کرو تے پہلا نماز دی پابندی کرو، پہلا نمازی بنو، نمازی بنو گے پھر قربانی کرو گے، اللہ دی رضا شامل ہوئے گی تے قیامت والے دن سارے واسطے نجات پکی ہوئے گی، جنت پکی ہوئے گی۔ آج اللہ نو راضی کرنے واسطے قربانی نہیں، اللہ نو راضی کرنے واسطے نماز نہیں، اللہ نو راضی کرنے واسطے جینا نہیں، اللہ نو راضی کرنے واسطے مرنا نہیں، پھر کل قیامت نو اللہ سے کولوں حاصل بھی کچھ نہیں۔ اس واسطے آج اعلان کرو قل ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین۔ قربانی کرو لیکن اللہ نو راضی کرنے واسطے کرو، قربانی کرو تے اللہ دی رضا حاصل کرنے واسطے کرو، قربانی کرو تے دکھلاوا نہ کرو، لوگاں نو بخان واسطے قربانیاں نہ کرو۔ حافظ ابن کثیر رحمہ اللہ اس آیت وچ لکھتے ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام نے یہ دسیا ہے کہ غیر اللہ دی عبادت کرنے والوں غیر اللہ دی عبادت کوئی نہیں تے غیر اللہ دے نام دی قربانی کوئی نہیں۔